8 مارچ انٹرنیشنل وومنز ڈے، عورتاں دا عالمی دن۔ عورت ماں اے، عورت بیوی اے، عورت بیٹی اے، عورت بہن اے، عورت تہاڈی نسل دی بقا دی ضامن اے، عورت تہاڈی بقا دی ضامن اے، عورت اس کائنات دی بقا دی ضامن اے، عورت تہاڈی جنت دی ضامن اے۔ اقبال آکھدے نیں کہ وجود زن سے ہے تصویر کائنات میں رنگ۔ اس دن نوں انٹرنیشنل سطح تے سیلیبریٹ کرنے دا مقصد اللہ پاک دی اس مخلوق نوں خراج تحسین پیش کرنا اے، جیہڑی سارا سال بے لوث ہو کے ساڈی خدمت کردی۔ تسی سویرے سویرے اٹھدے ہو، گرما گرم تیار ناشتہ ملدا اے، تہاڈی ماں دا ہتھ اے۔ تیار ہوئے ہوئے، دھلے ہوئے، صاف ستھرے، استری ہوئے کپڑے ملدے نیں، تہاڈی بہن دا ہتھ اے۔ تہاڈے بچے کسے نال تمیز نال، ادب نال گل کر رہے نیں، تہاڈی بیوی دا ہتھ اے۔ سارا دن، ساری رات کھک کھک کے مرنے والے ہو گئے ہو، تہاڈے کول کوئی وی نہیں بیٹھا ہوئے گا، اک عورت بیٹھی ہوگی، تہاڈی بیٹی بیٹھی ہوگی۔ اللہ پاک نے اس مخلوق دے اندر بے پناہ محبت، احترام، عزت پا کے گھلیا اے۔ اور ایہی وجہ اے کہ تھکیاں ہونے دے باوجود، مریاں ہونے دے باوجود وی ساری ساری رات تہاڈے کول بہہ کے گزار دیندیاں نیں۔ اگر میں تہاڈے سامنے بڑے ادب نال، تمیز نال، احترام نال گل کر رہیا، میری کامیابی پچھے وی کسے عورت دا ہتھ اے۔ ویکھ لو، سمجھ لو، سوچ لو، آزما لو، ہر کامیابی دے پچھے تہانوں اک عورت دا ہتھ ملے گا۔ نبی کریم صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا، اور تم میں سے اچھا شخص وہ ہے جو عورتوں کے ساتھ عزت سے پیش آئے۔ اسے طرح اک ہور موقع تے اک شخص نبی کریم صلی اللہ علیہ وسلم کول کھڑا سی کہ اوہناں کولوں اک ہور شخص گزریا۔ اوہ شخص نبی کریم نوں آکھدا اے کہ یا رسول اللہ، میں اس شخص نال پیار کرنا۔ آپ نے فرمایا، کیا توں اوہنوں دسیا اے؟ کہندا، نہیں۔ آپ نے فرمایا کہ اگر تم میں سے کوئی اپنے بھائی سے محبت کرتا ہو، پیار کرتا ہو، تو فوراً جا کے اس کو بتائے۔ اوہ گیا، اوہنے دسیا کہ اے میرے بھائی، میں تیرے نال پیار کرنا۔ اسے طرح اس چیز توں ثابت ہوندا اے کہ اگر تسی کسے اپنے نال پیار کردے ہو، محبت کردے ہو، اوہنوں فوراً جا کے دسو۔ کئی واری احساسات نوں، جذبات نوں الفاظ دی بڑی ضرورت ہوندی اے۔ تہاڈے چوں کئی سوچدے ہونے وی ایہہ سارا سال اسی تے اوہناں نال پیار کرنا، ساڈے دل وچ محبت اے۔ کئی واری اوہناں دسنا وی پوندا اے، جتانا وی پوندا اے۔ اوہ جے سارا سال تہاڈی خدمت کردیاں نیں عورتاں، اک دن تسی وی اگر اوہناں نال اپنی محبت دا اظہار کر دیو تے اوہناں دی خدمت کر دیو تے اوہناں دسو گے کہ کتنی اہمیت اے اوہناں دی ساڈی زندگی وچ، تے اوہناں دا وی دل خوش ہو جائے گا۔ میرے واسطے بڑی خوشی دی گل اے کہ میرے بڑے پڑھے لکھے فالوور نیں، میں صرف اوہناں نوں اک ہنٹ دینا، اک گل دسنا، اوہ آپے ہی سمجھ جاندے نیں۔ ہسدے رہو، وسدے رہو، رب راکھا۔